چاہ ڈولی جاندی۔ آہ تھلے چاہ ڈولی۔ تیری شامت دی آ، ایتھے آیا تے ویلا نال ہی چاہ ڈل گئی اے۔ تیرا بھلا ہو جے تیرا۔ السلام علیکم۔ اک پیارے جیہے دن دا آغاز ہو گیا وا۔ ماشاءاللہ بہت پیارا موسم آ اج۔ اج ویکھو ساڈا دن کداں دا گزردا، اج دا دن کداں دا ہوندا وا، کیہڑا پنگا پیندا اج دے دن چ۔ ہر دن کوئی نہ کوئی روز نویں توں نواں پنگا، یعنی کوئی نہ کوئی نویں توں نواں مذاق ہوندا بندے دے نال۔ ویکھو اج ساڈے نال کداں دا مذاق ہوندا دن، کداں دا دن گزردا۔ ٹھنڈ وا، صبح صبح نلکے دا پانی نگھا وا، نلکے دا منہ ہتھ دھو لئیے۔ اچھا جی، ہن چلدے آں کچن والے پاسے، ویکھیے کی پکیا پکیا ہویا وا۔ تیرا بھلا ہو جے۔ چاہ ڈولی جاندی۔ آہ تھلے چاہ ڈولی۔ تیری شامت دی آ، ایتھے آیا واں تے ویلا نال ہی چاہ ڈل گئی اے۔ چلھے چ اگ نہیں بالی اج، چلھا ویہلا ای۔ نہیں، ایتھے نہیں بالنی اگ، اوہدی باہر توی تے پکاؤنی اے۔ چاہ دا گھٹ بھر کے ویکھ لواں، گرم وی ہے کہ نہیں۔ تیرا بھلا ہو جے تیرا۔ بہتی گرم سی، میں تاں کیہا کدوں دی پائی ہوئی اے، ٹھنڈی ہونی ہے۔ آہ کوپا دے نا ماڑی جیہی چاہ ٹھنڈی کراں۔ روٹیاں پکن لگیاں، میں تھوڑی جیہی ہیلپ کرا دئیے نال روٹیاں دی۔ بالن جیہڑا کنڈیاں جیہاں والا وا، نال نال بندہ بالن لائی رکھے تے روٹیاں ایہدا چھیتی پک جاندی اے۔ بس میری آہ ہی ڈیوٹی آ کہ ایہہ پتے پُتے جیہے وچ لائی جانے آ۔ نہیں، بہت مہربانی اے، اینا کی کری جاؤ۔ نہیں، مہربانی والی کیہڑی گل اے، اج روٹی نہیں کھانی۔ لو جی، طیب دی وی صبح ہو گئی اے۔ صبح صبح اٹھدیاں ہی طیب نے موبائل لے لیا۔ اٹھ پیا واں؟ ہاں۔ موبائل لا لیا، ناشتہ نہیں کرنا؟ پاپا۔ ہاں جی۔ ہیں؟ اونٹھ۔ اوئے اونٹھ تیل پواؤن آیا وا؟ ہاں۔ ایدھر وکھا وچ ایہدے۔ طیب دا اونٹھ ویکھ لو۔ میرے نال شہر جاوے نا، اک اونٹھ ویکھ کے کہوگا، "پاپا، میں اک ہور اونٹھ ویکھنا سیگا۔ پاپا اونٹھ، پاپا اونٹھ۔" اک لنگھ جاؤگا، فیر میں کہوں گا، "چل کوئی نہیں، اک اگے ہور آ جاؤگا۔" اوہ وی لنگھ جاؤگا، فیر کہوگا، "پاپا، میں اونٹھ ویکھنا سی۔" میں کیہا، "تینوں اونٹھ دے گل چ ہی بنھ دئیے۔ اونٹھ دے ٹلی جڈا توں ہیگا، جڈی کو اونٹھ دے گل چ ٹلی ہوندی نا، اوڈا کو طیب آ ساڈا۔" آپ روٹی نال پکوائی آ، پکوا کے لیاندی آ۔ اگے پروٹھے پکائی دے آ، تاں اج پروٹھے نہیں پکائے، اج صبح صبح توی تے روٹی پکا لئی آ۔ پکا کے لے آئے۔ اج پکایا کی آ؟ آلو مونگرے، چیتا وی بھل گیا وا۔ میں غور کر رہیا سی، تھوڑیاں تھوڑیاں سڑ وی گئیاں۔ روٹی ہنا اوتھے اگ بالنی بڑی اوکھی سی۔ طلحہ سنا فیر، کھائی جانا روٹی؟ ہاں جی، سکی روٹی کھانی پینی، مما نے پراٹھا پکایا نہیں گا اج۔ چل کوئی نہیں پتر، روز روز چوپڑیاں نہیں ہوندیاں، کدی سکی کدی چوپڑی۔ الحمدللہ ساڈا ناشتہ مکمل ہو گیا ماشاءاللہ۔ طیب نے وی ناشتہ کر لیا وا۔ ایہہ کی کرن لگے ہن؟ پیکٹ ہن چاہیدا سی، ہوا بھرائی جانا ٹائر چ پاپا کول۔ اینے جوگا وی نہیں گا جیہڑے آپ ہوا بھر لوے۔ اسیں تیرے جڈے جیہڑے ہوندے سی نا، تاں موڈھے تے سائیکل چک کے بھجے پھری دا سی۔ ہن طیب وی چلیا نال، طیب دا ڈولا وی جانا نال۔ طیب دیاں بہنیاں ویکھیو موٹر سائیکل، سائیکل تے طیب دیاں بہنیاں۔ ہے کہ نہیں ساڈا لیول فیر؟ طیب، ہے کہ نہیں ساڈا لیول؟ نہیں کہندا۔ نہیں پتر، اپنا لیول آ۔